او جنہاں نہیں ڈٹھا او پان رولا، جنہاں ویکھ لیا او تے بولدے نہیں۔ بھئی توں نہیں ڈٹھا محبوب میرے نوں، جنوں ویکھ کے چن شرماوے۔ تھوڑا جیہا اس نوں ہور کھولو بھئی۔ توں نہیں ڈٹھا محبوب میرے نوں، جنوں ویکھ کے چن شرماوے۔ جے او چاہوے سیر چمن دی، سارا گلشن سیس نواوے۔ جے او رکھے ہتھ پھلاں وچ، ہتھ نال پھلاں رل جاوے۔ بدلی ڈردی لشک نہ مارے، کدھرے بے ادبی نہ ہو جاوے۔ جے او ہٹاوے یارا زلف اپنی نوں، جاندا راہی راہ بھل جاوے۔ علم خدا نے اتنا دتا، جیہڑا عقلاں وچ نہ آوے۔ عقل خدا نے اتنی دتی، جیہڑی علماں وچ نہ آوے۔ کی اعجاز نظر وچ اوہدی، جیہڑا آوے او وک جاوے۔ بھئی خلق اوہدے نے موہ لئی دنیا، تے کوئی ورلا ای۔ صلاح کر لو بھئی کہیں کہیں سبحان اللہ آکھنی ہے۔ جے سرکار دے اوصاف جمیلہ، اوصاف دی شان سن کے بھی دل نہیں پیا کردا سبحان اللہ آکھن نوں، تے پھر سدھے سدھے تیرے میرے جملے نے جیہڑے کسے ہوئے نے، جیہدے نال توں میں بولنا ہے۔ حضور دی شاناں سنن آیا ہے۔ ایہہ ہر مصرعے دے اندر حضور دے کمالات شاعر نے بند کیتے نے کہ کی اعجاز نظر وچ اوہدی، جیہڑا آوے او وک جاوے۔ خلق اوہدے نے موہ لئی دنیا، تے کوئی ورلا ای جان بچاوے۔ بلکہ اللہ والیاں تے اس توں وی وڈی گل کیتی۔ او آہندن، ڈٹھے ورق قرآن دے پھول سارے۔ ایڈا سوہنا جیہا، محفل چ بولو بھئی، جتنے ساڈے دولہے بنن والے بچے ہین، سارے آکھن بھئی میں شادی کراونی تاں جے محمد دا میلاد ہویا۔ جے سرکار دا میلاد ہویا تے شادی ہووے گی۔ رنگ آپاں بنا کے دینا نا مستقبل واسطے، آپاں ہی ایہہ ہوا تھوڑی جیہی عام کرنی ہے نا۔ ایہہ کتنے سارے بچے جیہڑے بغیر شادی شدہ نے، اللہ سوہنا نیک جوڑ، نیک سنگت، نیک رشتیاں وچ اللہ کریم زندگی دے خوبصورت لمحات دا انتخاب فرماوے۔ کہ ڈٹھے ورق قرآن دے پھول سارے، آقا تیری شان جیہا نہ کوئی ہور ڈٹھا، تیری شان دا کرے مقابلہ جو، اونوں عاشقاں اصلی چور ڈٹھا۔ کوئی نور آہدا، کوئی بشر آہدا، پیندا ڈینہہ راتی، اوئے اساں ہی شور ڈٹھا۔ اوئے اللہ والیاں تاں گل ہی مکا چھوڑی، اوئے تساں ہور ڈٹھا، اساں ہور۔ ایہناں سنیاں کی ڈٹھا ہے، جیہڑا بول کے سبحان اللہ کہہ کے اپنی حاضری لوا رہے نے کہ کی اعجاز نظر وچ اوہدی، جیہڑا آوے او وک جاوے۔ خلق اوہدے نے موہ لئی دنیا، تے کوئی ورلا ای جان بچاوے۔ توبہ توبہ حسن ماہی دا، جیہدی جھات نہ جھلی جاوے۔ اعظم ایڈا سوہنا ماہی، سانوں کدھرے ہی نظر نہ آوے۔ پھر جیہڑا کائنات چ سوہنا ہے، اساں اوہدے ذکر نال ہی تے زندگی دا آغاز کرنا ہے۔ آئیے گرامی قدر حضرات، میاں صاحب رحمۃ اللہ علیہ آپ بھی بہت خوبصورت حاضری اس ضمن پیش کیتی۔ آپ فرماندن، چٹا رنگ للاری والا، لہندا چڑھدا رہندا۔ آہ جیہڑے کپڑے رنگ کراؤنے آں نا، تے پھر بھی ٹر جائیے تے پھر کیتیاں تے بھی کر دیندن۔ کیوں کہ چٹا رنگ للاری والا، لہندا چڑھدا رہندا، عشق تیرے دا رنگ محمد چڑھیا فیر نہیں لہندا۔